سورہ طٰہٰ دے اندر اللہ فرماندا ہے منہا خلقناکم، آیت نمبر 55 سورہ طٰہٰ اللہ فرماندا ہے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ اینو سمجھ لو، وہ رب دا قرآن نص قطعی یہ دلالت کر دے کہ کائنات والو میرا قرآن پڑھ کے اپنی زبانہ نہ کھولو، اپنا تخیل اپنے کول رکھو۔ اسا جس جگہ تو صدیق نو پیدا کیتا سی اسے دھرتی تے دفنایا ہے، اور قیامت والے دن یاد دے پہلو وچوں ہی اٹھایا جائے گا۔ ہاتھ چوک کے بول یار، ہاتھ چوک کے بول۔ اللہ اللہ قربان جاواں لوکی کہندے نے کہ میری قسمت، میرے بابا دی قسمت، میرے دادے دی قسمت، او دے جس وقت بھی سال آیا جناب والا قبر ملی ہے مٹھو شاہ دے قدمہ دے اندر۔ کوئی کہندہ ہے جناب والا میرا دادا بڑا قسمتاں والا، انہوں جناب والا قبر ملی بلے شاہ دے قبرستان دے اندر۔ میں کہ واہ واہ 1450 سال گزرن تو بعد تو اپنی قسمت دے ناز کرے، فلاں نو قبر ملی فلاں ولی دے قدمہ دے اندر، فلاں نو قبر ملی فلانے دے قدمہ دے اندر، تے کوئی کہندہ ہے میں نو فلاں ولی کامل دے قبرستان دے اندر جگہ ملی۔ میں کہا پھر عقیدہ تے تو اب ہی مننا پہ ہے، اور اللہ او دی تصدیق پہ کر دے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ اے جڑے پاج پاج کے جاندے نے نا جی صرف کہ اسی نجف تک ہی جانے ہاں، ایران تے عراق تک جانے ہاں، اس واسطے کہ فلاں مقام ملتے نے، فلاں مرتبہ مل دے، فلاں جنابے والا قسمت سور دیئے، وقت دا تارا چمک دے۔ میں کہ تیری گل تے تیری ہے، ہن جے تیری گل دے اندر اینا وزن ہے، مصطفیٰ دے رب دی بات دے اندر کتنا وزن ہے۔ قرآن کہہ رہے ہیں نا منہا خلقناکم، ایڈے ایمان افروز بات نے جس ویلے سیدنا صدیق اکبر نو مصطفیٰ دے صحابہ صدیق اکبر نو مصطفیٰ دے سپرد کر رہے نے، اللہ چندر اتار رہے نے، کی شان ہونی ہے جنہاں نے ساری زندگی اپنے انہا ہتھاں دے نال علم حق بلند کیتا، ایسے ہتھاں دے اندر جناب والا تلواراں لے کے مصطفیٰ کریم دے سجے کھبے سامنے آپ دے پیچھے جناب والا جنگاں لڑیاں، جانا قربان کیتیاں، وطن قربان کیتا، مال قربان کیتا۔ او اج حضرت سیدنا صدیق اکبر دے وقتہ تے ناز کر دے ہویا دس رہے نے منہا خلقناکم۔ اے صدیق اکبر تو آپ نہیں آئے، دھکے نال نہیں آئے، بلکہ منہا خلقناکم، جس دھرتی دے وچوں رب نے محبوب دی تخلیق کیتی، او مقدس سرزمین تے او خوشبخت ٹکڑا جتھوں رب نے سونے یار دی تخلیق کیتی ہونی کی شانہ والی مٹی ہونی ہے۔ پہلے کیا کہ تانوں اتھوں پیدا کیتا ہے، وفیہا نعیدکم اتھے ہی لٹایا جا رہا ہے، ومنہا نخرجکم تارۃ اخری، تے جناب اتھے ہی دوبارہ استقبال کیتا جائے گا۔ اتھوں استقبال سرکار دا مزار پاک کھلے گا، آپ اپنی مزار انور چو باہر آنگے تشریف لے آنگے، نال صدیق پاک دا مزار بھی کھلے گا، تے انہاں دی کی شان ہونی ہے جڑے پہلے دن تو 1450 سال گزر گئے نے مصطفیٰ کریم دے سجے کھبے حرام فرما رہے ہیں۔ اس لئے اسی کہنے ہیں شان صدیق
کو فاروق دا کی دساں کیتا اللہ نے جنہ دا اچا نشان سبز گنبد دے اندر جو بچ دی سی تھا کملی والے دے یارا دے کم آ گئی